کہ حضور دا سب کو بڑا معجزہ کی ہے. حضور کو پوچھے کہ ہر نبی دا ایک معجزہ ہے، تہاڈا معجزہ کی؟ حضور نے فرمایا میرا معجزہ قرآن ہے. کہ یاد رکھو کہ جڑا معجزہ ہوندا ہے وہ صاحب معجزہ تو بغیر کام نہیں کردا. جے معجزہ صاحب معجزہ دے ہتھاں تو چھٹ جاوے تو بڑا خطرناک ہو جاندے نے. یاد رکھیں تانوں قرآن تو ایک نواں پردہ چابی ہے. اے بھی سنو گل، نبی دا معجزہ اگر نبی دے ہتھوں نبی سٹ دے وے تو ایڈا خطرناک ہو جاندا ہے دنیا کھا جاوے. وہ جس ویلے نبی دے ہاتھ چ آ جاوے ہدایت بن جاندا ہے. حضرت موسیٰ دا واقعہ یاد ہے؟ حضرت موسیٰ بدن بکریاں چ رہندے اپنا آسا لے کے تے اتو آواز آندی ہے ما تلک بیمینک یا موسیٰ، اے تیرے سجے ہاتھ وچ کی ہے موسیٰ؟ رب پوچھدا پیا کیا رب نوں پتہ نہیں؟ ذرا کم ویکھو نا، ما تلک بیمینک یا موسیٰ، تیرے سجے ہاتھ وچ کی پتہ ہے؟ کالا ہے عصایا، اللہ تعالیٰ میرا آسا ہے. ہن اللہ نے کی پوچھا کی بھئی لئی ودا سجے ہاتھ وچ؟ جواب کی ہے میرا آسا ہے، میری سوٹی ہے. جواب ٹھیک ہے. اگے دے نال میں اپنی بکریاں واسطے پتے جھاڑ لینا، کدی کدی تھک جاواں تے ایں نال سہارے بھی لے لینا. اے میرے اور بڑے کام دیندا ہے. یعنی اے عاشق تے معشوق دی گفتگو ہوندی پئی ہے. ہائے ہائے ویکھو نا ایویں بیٹھے بیٹھے ما تلک بیمینک، تیرے ہاتھ وچ کی ہے؟ ہن موسیٰ آ کے کہ آسا ہے اگو لمبی داستان امیر حمزہ شروع کر دیتی، کیونکہ عاشق چاہتا ہے معشوق نال گلاں لمیاں تو لمیاں ہوئیں. اللہ میاں میرا آسا ہے، ایں نال سہارے بھی لے لینا، ایں نال بکریاں دے پتے بھی جھاڑ لینا، ایں نال میں ہور بڑے کام کرینا. اللہ نے کی فرمایا القھا یا موسیٰ، انہوں ذرا سٹ فسائی، تیرے ہتھاں دے وچ نا تے بندہ بنے ہوئے، انہوں ذرا سٹ فسائی. واہ میرے اللہ کیا تیری کتاب ہے تے کیا کیا سبق دیندا پیا. ہن معجزہ ہے ہاتھ دے وچ تے کی کام کریندا پیا؟ بکریاں دے واسطے رزق تے سہارا، انسان واسطے سہارا تے بکریاں واسطے رزق دیندا پیا. فائدہ ہی فائدہ ہے نا. تے ہن ہتھوں جس ویلے چھٹیا فالقھا فاذا کی بن گیا ہیا حیتن تسعا، ایک وڈا اژدہا بنیا جڑا بڑا تیزی نال پھردا پیا. جیڑی شے سامنے آندی ہے کھا جاندا ہے. او جادوگراں دے سپ پئے تے انہاں نوں کھا گیا. ایڈا خطرناک ہو گیا کہ موسیٰ آپ ڈر گیا. اپنی سوٹی آئی جن دی تعریفاں کریندا پیا آئی کہ دے نال بکریاں دے میں پتے جھڑے نا تے میں اندے نال سہارا لینا. آپ سٹیا تے جس ویلے او سب بنیا تے ڈر گیا. اللہ نے آکھیا کالا فخذھا، او ادھروں پھد لا ورے کھا جے ساری دنیا. ولا تخف تے ڈر نہ، سنعیدھا سیرتھا الاولی. اے جڑا پہلے کام کریندا ہے نا بندے دے پتراں والے، او تیرے ہاتھ وچ آ گیا ہوا کام کرے سی. تے اگر تیرے ہتھوں چھوٹ گیا دنیا کھا جاتی. قرآن مصطفیٰ دا معجزہ ہے. جب مصطفیٰ دا دامن ایک ہاتھے چ نہ ہویا تے قرآن اس اژدہا طرح تینوں کھا جاتی. سمجھتے پئے ہو منطقی ربط کی بندا پیا ہے؟ اگر قرآن اج معجزہ ہے تو اس پر ہے کیونکہ صاحب معجزہ دے ہاتھ دے وچ ہے. تے صاحب معجزہ دے ہاتھ وچ کیوں ہے؟ اونوں تا گئے ہوئے دنیا تو 1450 سال ہو گئے. کیوں؟ کیونکہ الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم. یہ ہاتھ اللہ دا ہاتھ ہے، کدا ہی نہیں جا سکتا. آج اگر قرآن معجزہ ہے تو صرف اس باروں کے صاحب معجزہ دے ہاتھ دے وچ ہے. یاد رکھو اگر اس قرآن نو بھی تسی پھدیا تے صاحب معجزہ دا دامن تسی نہ پکڑیا تو موسیٰ دے سپ طرح یا قرآن تانوں ڈرا دے سی، یا قرآن تانوں برباد کر دے سی. میں نہیں آندا، خود قرآن آندا ہے یدل بہ کثیرا. اسے قرآن تو میں بڑیاں نو گمراہ کر دینا. اللہ اکبر. اس پاروں اگر اے مندے ہو کہ قرآن مصطفیٰ دا معجزہ ہے تو پھر اے بھی مننا پو سی مصطفیٰ موجود ہے تاں یہ کام کریندا پیا. تے اگر اے مندے ہو کہ رب دی کتاب ہے تے نال اے بھی مننا پو سی کہ رب دی کتاب دے نال نال مصطفیٰ دا دامن بھی پکڑنا پو سی. اگر وہ نہ پکڑیا تے اے معجزہ مصطفیٰ دا تہاڈا وبال جان بن جاتی، اے تانوں گمراہ کر دے سی.